دن قیامت والے دن حضور فرمان دن ساری دنیا اس دن جب روون دے قریب آئے گی نا تے حضور تانوں تے مینوں نہیں رون دیں گے، حضور خود رو پین گے اس دن۔ جس دن پیو بھی ویکھ کے بچ جائے گا، ماں بھی ویکھ کے بچ جائے گی، یار تے بڑی دور والیاں گلاں، ساری دنیا حضور فرمان دن او دن میں رو پواں گا رب دے سامنے۔ اللہ حضرت فرمان دن جدوں حضور سجدہ کرن گے نا جی تے حضور اپنی دستار بھی اتار دین گے رب دے سامنے، تہاڈی تے میری خاطر حضور اپنا سر بھی ننگا کر دین گے رب دے سامنے کہ یا اللہ انہاں نوں بخش دے۔ تسی اج حضور دی ختم نبوت دا مسئلہ آوے پھر بھی چپ، اموس رسالت دا مسئلہ آوے پھر بھی چپ، مسیتاں تو سپیکر اتر جان پھر بھی چپ، مرزائی بہن برا بن جان پھر بھی چپ، میچاں واسطے رب دے گھر بند ہو جان تسی پھر بھی چپ، لفظ خاتم النبیین پڑھنا نہ آوے اتنے وڈے عہدے تے پہنچ کے تانوں خاتم النبیین دا لفظ نہیں پڑھنا آندا، تسی مذاق کردے ہو دین نال؟ نہیں، تسی پاکستان دے اسرائیل چلے جاؤ، انڈیا چلے جاؤ، پاکستان تو جب بنا تھا نعرہ یہ لگا تھا، پاکستان کا مطلب کیا؟ الا اللہ دا نعرہ تے لاؤ نا ول کر کے، یہ بھی سیاسی نعرہ ہے۔ ایک قائد اعظم نے سیاسی نعرہ لایا سی تو پاکستان بنیا سی۔